پہلے مزہ لے رہے سی۔ ہاں جی، سکون نال بیٹھے سن۔ اچھا، مطلب اچانک رو رہے سی۔ او میرے تھتے بھرا دیاں وی باہر آوازاں آ رہیاں سی۔ اوہ تے وچارا بولیا ای نہیں، تے صرف ایہہ کردا رہیا تے اوہدی تاں آواز ساڈے تک نہیں آئی۔ ابا جی۔ ہاں، بول۔ چپ کیوں ہو؟ تہانوں ماریا ایہناں نے؟ ایہناں ساریاں نے بہت ماریا پتر۔ بہت ماریا۔ او غلط۔ ایتھے بیٹھے کیوں ہو؟ چلو۔ اک منٹ میڈم، اک منٹ ٹھہرو، اک منٹ ٹھہرو۔ غلط فہمی ہو گئی ہے۔ سوری انکل، معاف کر دیں۔ ایہہ گل ہے۔ سوری انکل، صحیح طرح سے پھر معافی مانگیں۔ معافی۔ ایہہ کیہڑی معافی ہے؟ منگ تے لئی معافی۔ نہیں، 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 تسی میرے پیو نال کیتی زیادہ بدتمیزی۔ اچھا۔ میرے پیو دے پیر پھڑ۔ نہیں، نہیں، پیر پھڑ، معاف کر دیو بس۔ ایہہ کی طریقہ ہے پیر پھڑن دا؟ صحیح طرح پھڑو۔ معاف کر۔ معاف کر۔ دیکھو، آپ لوگ ہیں بہت زیادہ بدتمیز سارے کے سارے۔ ہم لوگ یہاں سے جائیں گے اب۔ ایک منٹ ٹھہر جائیں، اب آپ نے معافی منگوا لی ہے نا؟ یہ کس طریقے کی معافی تھی؟ پیر پھڑ لے، ہتھ جوڑ تے ہور۔ اچھا، تسی کیتی زیادہ بدتمیزی۔ ہن تسی انج کرو، تسی میرے پیو دی نا اک زور دی چمی لے لو۔ لو، اے لو جی۔ انکل، ایہہ گل ہے۔ ایہہ کیہڑی چمی سی، انج کری دی؟ اچھا۔ اچھا، ایہہ وی لینی ہے؟ ہاں۔ کوئی ٹینشن نہیں۔ کالو، اٹھ، اٹھ، کم آئے۔ ہو گئی، ہو گئی، ہو گئی، ہو گئی۔ نہیں انکل۔ معافی ہو گئی، ہو گئی۔ نہیں انکل، ایہہ چمی تہانوں ساری زندگی یاد رہے گی۔ نہیں، ہو گئی، ہو گئی بس۔ جی بھائی، بڑے بھائی۔ چمی میں لے لاں گا، پر ایہدے کولوں پہلے کورے پیپر تے سائن کرا لو۔ نہیں، صحیح کہہ رہیا، ہو سکدا دورانِ چمی جاں بحق ہو جائے۔ نہیں، ہو گئی معافی۔ اوکے، ہو گئی۔ میری گل سنو، اوہ گیڈا کون ہے؟ اوئے، اوئے، واہ بیٹا میرا۔ ایہہ گیڈا؟ نہیں، نہیں، ارلا، ارلا۔ اوہ تیرا بھرا ہے۔ ہاں جی۔ نہیں، اوہ پرلا، پرلا۔ اوہ میرا بیٹا ہے۔ ابا، تینوں کہہ رہی، توں اندھا ہویا۔ مینوں پتا، میں نہیں مندا۔ من جا، تینوں سمجھ آیا کر۔ کوئی گل نہیں۔ ابا جی۔ پھردا شام نوں سمجھ لے۔ کڑی سوہنی ہیگی، توں کہندا ویاہ کر لے۔ ہاں۔ اسی بھین دینی ہے نا، ہاں۔ تے ایہناں دی وی لے۔ ہاں۔ آہو، ایہدا وی ایسے بہانے ہو جائے گا ابا۔ پرے ہو جا، میں پتا کر۔ اے، ایدھر آؤ۔ دیکھو، عرض ایہہ ہے کہ تہاڈی بچی دا، میری بچی دا رشتہ جیہڑا تسی منگن آئے ہو، ہاں جی۔ مینوں ایہہ رشتہ کرن چ کوئی اعتراض نہیں۔ دیکھو، دھیاں کول بٹھائیاں نہیں جاندیاں۔ ہاں جی۔ لیکن میں ایہہ چاہنا کہ تسی اپنی بچی دا رشتہ مینوں دے دیو تے میں اپنی بچی دا رشتہ تہانوں دے دیاں۔ پر میں اپنی بچی دا رشتہ ایہناں تناں چوں کیہنوں دیواں؟ ایہنوں، ایہنوں۔ اوہ تے سائیں ہے۔ تے ایہہ ڈاکٹر ہے۔ جائز گل۔ انکل جی، اسی وی تے بھین تھتے نوں دے ہی رہے ہاں۔ ہاں جی۔ نہیں، میں اپنی بچی وہائی، تسی بچی تے وہاؤ۔ ہاں، ہاں، نو بچی۔ پرابلم۔ چلو جی، اسی بچی نوں لیاؤ، کڑی لیاؤ۔ باجی نوں لے کے آؤ۔ توں کوئی بہنوئی نال گل تھوڑی کر لے۔ بہہ جا پت۔ چپ، چپ۔ لیاؤ، بچی لیاؤ، بچی نوں، بیٹی نوں بلاؤ۔ آ بھینا۔ جلے بھین آوے۔ ہاں، بولنا نہیں، بولے گا تے تیرا وی نہیں ہونا، میرا وی نہیں ہونا۔ بھینا۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ آئی خوش ہو جا۔ آ گیا تیرا پتر، آ گیا، سانوں تے پسند ہے۔ پتر، ایہہ لڑکا میں تیرے واسطے میرا پتر پسند کیتا ہے۔ اچھا۔ ہاں۔ تینوں کیسا لگا؟ ایہہ تے میرے خواباں دا شہزادہ وے۔ ایہہ تیرے خواباں چ آندا ہے؟ آہو۔ ہاں، بولدا تے نہیں سی؟ نہیں بولیا نا؟ نہیں۔ ہاں، ہو جائے گا، جا۔ ہو جائے گا، ہو جائے گا۔ ہائے، ماشاءاللہ۔ مینوں اوتھے لے جانا۔ کتھے؟ نہ، نہ۔ اوتھے لے جائے گا، پھر ٹینشن ہو جائے گی۔ دیکھو جی، نہیں صاحبہ، اوتھے میں نہیں بھیجنی۔ گل ایہہ بیٹا جی کہ ایہہ بچی تے تسی دیکھ لئی۔ ہاں جی۔ ہن تسی میرے بچے نال کوئی سوال کرنا چاہندے تو کر سکدے ہو۔ جی، جی، بالکل، ہم ضرور کریں۔ آپ ادھر بیٹھنا چاہتے ہیں؟ کوئی بات نہیں، نہیں، کوئی بات نہیں۔ آپ اچھا، آپ مجھے ساری زندگی بیٹھنا ہی ہے۔ اچھا۔ بتائیں۔ اچھا، آپ مجھے یہ بتائیں کہ آپ کا بزنس کیا ہے؟ میرا گاڑیوں کا کاروبار ہے۔ گاڑیوں کا؟ ہاں، صبح صبح لکشمی چوک سے نکلتی ہیں۔ اچھا۔ ہاں جی، اوپر ڈرائیور بیٹھے ہوتے ہیں۔ ہاں۔ ہاں، ایک ہاتھ سے چلاتے جاتے ہیں۔ اللہ کا بڑا کرم ہے۔ اچھا۔ ہاں جی، اوہ کہندے نہیں کہ گڈی اک ہتھ ہی چنگی ہوندی ہے۔ ہاں، اک ہتھ نال ہی چلاؤندے نیں۔ ہاں جی، بزنس ہے، لاکھوں روپے لینے ہیں۔ لاکھوں روپے لینے ہیں آپ نے؟ ہاں جی، لوکاں کولوں 10-10 روپے کر کے نا جی۔ ہاں جی۔ دیندے نہیں نا لوکی ہن۔ ہاں، ادھار لے لیں گے، دیندے نہیں۔ اچھا۔ میں اپنی جان کو فائیو سٹار میں کھانا کھلاؤں گا۔ نائس، مجھے اچھا لگتا ہے۔ ہاں، فائیو سٹار میں۔ ہاں، ہاں۔ بہت مزہ آ جائے گا۔ ہاں۔ بوفے، بوفے۔ I love buffet. Buffet مجھے بہت اچھا لگتا ہے۔ میں کہتا ہوں، آپ نے برکی لگانی ہے، ہاں۔ تھلویں بوفے تک جائیں گی۔ ہاں جی۔ ایہہ میرا بیٹا لے کے آؤندا بیٹے، بوفے گھر لے کے آؤندا۔ اچھا۔ ہاں جی۔ ہاں، اک بالٹی چ ست ست بوفے ہوندے آ۔ ایہہ ہوٹلاں تے تے ملدے نا بوفے۔ ہاں۔ ایہہ اکٹھے کر کے لیاؤندا منگنوفے۔ ایہہ کیہڑی ڈش ہے؟ ایہہ نویں ڈش ہے، نویں ڈش ہے۔ ہاں جی۔ یہ نہیں ملتی ادھر، لولی لینڈ بھی نہیں ملتی ہوگی۔ اوہ بوفے کی ہوندا اے؟ جی؟ بوفے کی ہوندا؟ بوفے میں تیرے منہ تے مارنے نیں۔ تیرے بوتھے۔ اوکے انکل، ڈن۔ نہیں، آپ کچھ پوچھنا چاہتے ہیں؟ وی میری دھی نے پچھنا جا پچھنا۔ ہاں جی۔ میں تیرے کول گلاں پچھنیاں پت دو۔ ہاں جی۔ اک تے میری دھی دی شرط اے، رات نوں سون لگیاں 2 کلو دُدھ پیندی۔ او، وہ تو نہیں ہو سکتا۔ کیوں؟ کیونکہ امی فوت ہو گئی ہیں۔ ہاں جی۔ ہیلو، ہیلو۔ وہی ہمیں دیتی۔ ایہدے نال امی دا کی تعلق اے؟ ہاں۔ تے فیر چلو فیر توں دے دئیں 2 کلو نہیں تے 1.5 کلو تے ہو ہی گئی۔ ہاں۔ نہیں، مینوں دسو۔ مل جائے گا، مل جائے گا۔ مل جائے گا، اوکے۔ ہاں، 2 کلو پیتی ہے۔ ہاں جی۔ ہاں، ایہہ بچی نوں وی دس دیو، میں وی پائیا اک پی لینا۔ ہاں جی۔ جی۔ کوئی نہیں، توں ایہہ بچی تے ذمہ داری نہ پا، پائیا اک تاں تینوں میں وی دے دیاں گا۔ اوکے۔ تے بچی میری رات نوں سوندی نا، نھیرے توں ڈردی، نھیرا نہ۔ اندھیرا نہیں ہون دیاں گے۔ باقی اپنے دیور توں بچ کے رہنا، اوہ ہے ہی اندھیرا۔ اچھا۔ ہاں۔ چلیں ٹھیک ہے، آپ مجھے یہ بتائیں کہ جب آپ صبح اپنے کام پہ جاتے ہیں، بزنس پہ جاتے ہیں، تو آپ کیسے جاتے ہیں؟ میں تو گاڑی پہ جاتا نہیں۔ ہاں، کیسے؟ ایسے آپ کا ہاتھ پکڑوں گا۔ ہاں۔ ایسے جاؤں۔ جان۔ کون ہے کہ تو جان؟ ہائے۔ جان، ہماری شادی کب ہوگی؟ بس جدوں تیرا ابا من جائے۔ قبر چ تیریاں لتاں نیں۔ کم دا سامان باہر ہی اے جی۔ تسیں جدوں جذباتی ہونا، تسیں قبر چ اوہ وی دبیا سامان وی باہر کڈھ لینا۔ اوئے کسٹمر آ میرے۔ بھائی صاحب، میری گل سنو، تسیں تاں شریف لوک۔ نہیں، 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 میں کرایہ ہی لینا۔ دیکھو، میرا سٹائل ہی انج دا۔ کتھے زندگی اپنی خراب کرن ڈئے آ۔ ادھر آ، پرے کر لو۔ ہاں۔ ایداں بل تے بل چڑھ جاندا اے۔ کتھے اپنی زندگی خراب کرن ڈئے او تے میرے نال شادی کراؤ، ایس بی مارٹ تہاڈے نال آ گیا۔ گھر دا خشک میوہ جات ہر شے گھر دی ہو جانی۔ کیہڑا خشک میوہ اے؟ تہاڈی مہربانی۔ کمرے چاہیدے نیں مینوں دو۔ کمرے ہیگے چار۔ اودھر نوں منہ کر لے، اودھر نوں، اودھر نوں کر لے۔ توں کڈا غریب آ، مینوں تاں کھِج ہی بڑی چڑھدی تہاڈے۔ آہ بندہ پتہ نہیں پاگل آ، 10 منٹ بعد اٹھ کے کوڑے چ ہتھ مارن لگ جاندا۔ بے غیرت اے۔ ایہدے ہیگے جی چار کمرے۔ ہاں۔ تے دو گلیاں۔ دو گلیاں کیوں؟ اک رکشہ اوہ ایہدی بھین دا چھلا کراؤن گیا۔ اک نے کھڑا کرتا، ایہہ اتے بہہ گیا۔ او توں تاں کہندا سی اسیں جوائیاں نال بحث نہیں کردے۔ آ میں لائٹ بند کرنی تے انج لگنا اللہ نے تینوں پردہ دے دتا۔ او نہیں اوئے، اینے مقدر ایہدے۔ اچھا، ایہہ دو گلیاں۔ ساری زندگی دعاواں دئیں گی مینوں۔ کیوں؟ سارا کجھ تیرا۔ پر سارا کجھ مینوں چاہیدا۔ ایہہ 45 روپے دیو نا، تیری دکانداری بند ہو جاندی آ۔ سستے۔ آ جیہڑا ماڑ لئی پھردا ماڑیا۔ پتہ نہیں کیوں دل کردا کھوتی دا بچہ کہہ دواں۔ کہہ لا، اوہ تینوں روکدا اے، اوہ تاں وچارا بولدا ہی نہیں۔ دروازے بند آ، آواز تاں آؤندی ہی نہیں۔ ایہہ کون اے؟ ایہہ عیسائیاں دا بزرگ آ، پونڈا پی کے پاگل ہویا اے۔ میری گل سنو، دو کمرے چاہیدے نیں، ریڈ کلر دے پردے، ریڈ۔ میں چار دین ڈیا تہانوں۔ نہیں، مینوں دو چاہیدے نیں نا۔ ایہہ کتے اسیں وی ہتھ پلہ مارنا ہوندا کتے۔ جے ہتھ پلہ مارنا تے ماری جا، اوہدے کاہدے پیسے؟ بلکہ توں میرے ہتھ پلہ مار، میں تینوں اوہدے علیحدہ دؤں گا۔ جتھے ہتھ پلہ ماری دا نا، اوداں دا تیرا منہ آ۔ ہن چنگا رہیا؟ تینوں گیا، گل کردے تے سہی۔ ایہناں واسطے گایا نصرت خان صاحب نے۔ کہ؟ دلیاں دے دکھ وکھرے۔ آہ تیری سائیڈ تے بیٹھے آں۔ اچھا، کمرے جیہڑے آ، چار آ۔ چار چاہیدے نیں، میرا چار والا کم ای کوئی نہیں۔ دو گلیاں، اک اگے دی گلی آ۔ ہاں۔ اگے دی۔ اگے دی۔ بالکل اگے دی۔ اگے دی۔ اک پچھے دی آ۔ جیویں، جیویں۔ پچھے دی ذرا تنگ آ، اوہدے وچ ون ٹو فائیو وڑ نہیں سکدا۔ اچھا۔ کاکا، تینوں کی گل آ؟ توں کیوں منٹ بعد سودے نوں ہتھ پاؤنا، مینوں دس دے۔ تیرا بہتا دل کردا 10 کو منٹ جا کے تیرے چا لاہ نا اوہنوں۔ مینوں ایہہ دسو، واش روم دے وچ ٹب لگا؟ ٹب لگا آ، بھاویں تسیں اتے بہہ کے گھمو، بھاویں ٹپو۔ ٹب تاں ایہنے سپیشل لوایا جی۔ کیوں؟ گھر ای پنچر دیکھدا وا۔ اگلا اک دا کہہ کے دو تن لا دیندا، فیر ایس کر ٹب گھر ای لوایا ایہنے۔ ایہدے وچ وی میرا ای قصور آ۔ پرے نوں۔ پرے، پرے، پرے۔ ہیلو۔ گھوڑا گل کرن ڈیا ہوندا۔ ہیلو۔ ایہہ کنجراں نے کھجنا، فیر ایس طرح کر، واٹس ایپ تے آ۔ آہ کنجر میرے نال محبت دا منکر آ۔ ایہہ اوہ کالا نہیں ہیگا جیہناں دی فلماں لکو کے لیائی دیاں۔ ایہہ کیہڑا؟ ایہہ سادہ کالا چیمو مراسن دا۔ جا کالے سگرٹ پھڑ لے، نسا جان ڈیا۔ توں سمجھدی اوہ کالا وی لائٹ بند ہو جاوے تے پکھا چلاؤن لگ پوے۔ نہیں، میں تیری کی بھین نکلدی۔ ساڑیا گاہک وی کوئی نہیں آیا، آہ وی ادھی ادھیاں کیتیاں پئیاں۔ ایہہ پتا نہیں بنایا۔ ایتھے بہنا پتا، ایدھر نہیں آؤنا۔ میں آ جاواں؟ توں سیانا بیانا بندہ ہو، تینوں اثر نہیں ہوندا ایہہ گل؟ کیسے چول لوک نیں ایہہ۔ آہو، بدتمیز لوک۔ ایہہ تے عذاب دا مینوں پتا ای نہیں سی۔ اودھر کوئی امر خان بیٹھا سی۔ او بابے دا منہ دیکھ، نکر چ مصالحہ سٹن والی کانڈی ورگا۔ آہ تے چلو فیر پوپٹ فیس آ۔ کون؟ شغل، شغل، فیر آ شغل۔ پوپٹ فیس۔ تیری میں لت توڑ دینی کالیا، تینوں میں دس دیواں۔ کہندا میں بڑا لا، ایہہ لا۔ تے ایہہ مکان آ، تہانوں ہن آ گیا نا ایہہ۔ اچھا۔ ایہہ مکان نہ لینا کرائے تے محترمہ۔ او کیوں؟ ایہدے چ باہرلیاں چیزاں دی رہائش اے۔ او کتھے نیں؟ نہیں یقین تے اوہ ویکھ لو۔ ایہنے ہن جان کے لینا، کیونکہ خوشی باہرلیاں چیزاں نال ہوندی اے۔ کیونکہ باہرلی چیز نوں کیہڑا ہٹن دا پتا۔ میری گل سنو، ایہہ کی اے؟ ایہہ تہاڈا ای آ سارا کجھ جو مرضی لینا۔ اچھا۔ ہاں جی۔ بہن واسطے جگہ ہے؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ سالیا، ایہہ پروڈیوسر نے گن کے دتیاں، اک وی گھٹ گئی نا، تیری بھین کڈھ لینی۔ بابا جی۔ ہاں جی۔ ایہہ کاہدی ببل؟ ایہہ؟ ہاں۔ ایہہ ببل بھلا کاہدی؟ سانوں دسیا ای نہیں، سمندری دوہتی آئی آ۔ ہاں، دوہتی نظر آ گئی، جوائی نظر نہیں آیا نا۔ کیوں، ایہہ تینوں نظر نہیں ماردا ایتھے؟ تہاڈے ای مسئلے بندے ایہناں علاقیاں چ رشتے داری دے۔ اودھر ساڈے سکردو والی سائیڈ تے۔ آ وے سکردو نوں پردہ دے دتا اللہ نے، ایدھر آ جا۔ چلو پتر اوئے، دکان بند کر کے چلے جاؤ۔ اج اسیں رات ایتھے کھلاؤن ڈیا اے، کھلا لا، کھلا لا۔ اچھا نا، اک منٹ، اک منٹ، اک منٹ، ڈرامے توں علیحدہ۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ کی بھین پیش کرنی اے؟ کیہڑی، کیہڑی اے؟ ہو گئی نا، اوہی گل ہوئی نا۔ اوہی کم ہویا۔ ایہہ حرام دا۔ سودے چ ہتھ مارنوں ہٹی۔ ایہہ ایدھر آ جا، ٹھرکی آ۔ ایہہ کچھ کر رہیا سی۔ ہاں، سکیاں بھیناں ایہدے کول منجا نہیں ڈاہندیاں۔ ہاں، ایہہ میرا علاج کروا رہیا، اپنیاں بھیناں نہ پاؤندا۔ کیہڑا تیری ماں دا پہرا لگ گیا؟ ایہہ کی اے؟ ایہہ سرھوں دا تیل۔ ہیں؟ ایہہ رواں دواں ہمدم۔ ایہہ ہن کتھے ضرورت پے گئی تینوں؟ ایہدی رہن ای دیو، آہ 2-3 مہینے تاں نہیں پیندی ایہدی لوڑ۔ ایہہ ساون بھادوں چ تاں ایں لگدا جیویں لگا۔ ایہہ کڑی اے نا کڑی۔ بابا، تہاڈی دعا نا نسلی حرام دا۔ ایہہ کڑی بڑی چنگی آ۔ اچھا جی۔ جی صاحب۔ میں ایڈی شریف، وڈی معصوم، میں تاں کچھ ویکھیا۔ کون اوہدی میں بھین نہ کڈھ لوں جیہڑا تینوں معصوم کہوے۔ ایڈا شوارما کھاندی اے تے معصوم آ۔ تسیں معصوم ہو جی؟ جی۔ پونے گھنٹے دی تیری میں ویڈیو دیکھی آ۔ ایہنوں کڈھ سوئی نوں مار۔ میں نہیں ایہنوں مارنا، میں ہی تے وہائی سی۔ تسی مرو گے میرے توں سارے۔ چل فٹا منہ، تہاڈے ویڈیو دے وچ سارا میں دیکھیا وا جیویں۔ توں ایہنوں مارنا۔ میں تاں دتی اوہنوں۔ او توں تاں کہندا سی میں گندے کم چھڈ تے آ۔ اگوں کہندا میں تاں دتی اوہنوں۔ واہ۔ تسی نویں بھین پیش کر دیو، ایہدے ڈرامے وچ ڈائریکٹر نے لکھی نہیں سی۔ چل، چل آ۔ ویڈیو، یہ وہ۔ او نہیں، او جیہڑی توں کر کے آئی ایہہ بارے چ آ گیا مکان۔ ہاں۔ ہیں؟ کیہڑا لینا توں مینوں دس دے۔ کیہڑا کمرہ لینا؟ ویسے آپس دی گل کیسی؟ اچھا، جیہدا ہتھ نہیں نا پہنچدا، مریا پیا۔ آ تیری بھاگی آ۔ آ تیری بھاگی آ۔ ایہہ تہاڈے اس طرح کرن نال میرا گھر خراب ہو جائے گا؟ لے تیرا گھر کداں خراب ہو جاوے کاکا، آپ تاں توں صفائی کرن والا۔ ایہہ آ کمرے آ جے، ہیں؟ ویسے کڈی کنجرانہ طبیعت ہے تہاڈی۔ سانوں وی سالیے ایہہ کوئی بچدا اے۔ تسی تاں ٹھنڈی گڈی چ بہہ کے چلے جاندے، ساڈے سور متھے لگن ڈیا ہن۔ رکشے چ جانا نا۔ رکشے چ جا۔ اوئے ادھر دھیان رکھیو، میرا کوئی کسٹمر آوے نا۔ توں کاکا گل سن، تیری تاں دکان بند کرنی سب توں سوکھی آ، ماڑی جیہی سلیٹ توں صاف کر، تیری دکان بند۔ Hi guys. Everything is okay? Wish you all the best, sir. اچھا تسی، okay, thank you, bro. It is the pure sign of your love, man. When God will give you money, please come in the front. I hope so. اللہ دینے والا۔ Thank you. او کون ہو آپ؟ ہائے سر۔ ایڈی کاہلی نہ وہا۔ باتھ روم دی چابیاں میرے کول آ۔ آپ کون ہو؟ فرسٹ آف آل، آپ کہنے کا شکریہ۔ کیا مطلب ہے؟ اس لفظ کو ترس گئے تھے خان۔ ساری زندگی آپ کسی نے کہا ہی نہیں۔ لوگوں نے یہی کہا، اور آ کالیا تیری بھین۔ اس کلر نے کیا کیا خانے خراب کرائے ہیں۔ اوئے ہوئے۔ اور تو نہیں بیٹھا کوئی کالا؟ اس کالے رنگ کی وجہ سے too much tragedy, aunty. کون سی tragedy? Once upon a time I went to Pindi. ہاں۔ ایسے ہی میں نے ٹو پیس پہنا ہوا ہے۔ گولڈ لیف کا سگریٹ لگایا، کھڑا ہو گیا بھئی، ایکٹر کھڑا ہوا۔ ایک بندہ آ کے مجھے کہہ رہا ہے، بھائی، واش روم کس سائیڈ پہ ہے؟ مجھے کیا پتا؟ یہ پچھلی سردیاں تھی نا، لکشمی چوک گیا میں۔ اچھا۔ میں نے جا کے وہاں پہ پنجابی بولی، میں کہا، اک دودھ جلیبیاں دا پیالہ دے۔ اوہ مینوں گھنٹہ کھلار کے کہندا، جے توں برا نہ منائیں، تینوں شاپر چ پا دیاں؟ یعنی کہ سالا پیالے کا بھی رسک نہیں لینا۔ ہیلو، یہ؟ ماما، یہ میرے ساتھ کالج میں پڑھتا تھا۔ ہائے۔ ہائے کی مطلب ہے؟ آپ کی بیٹی میرے VPN سے کھیل چکی ہے۔ ماما، یہ جھوٹ بول رہا ہے۔ نہیں نہیں، اس وقت پلے اسٹور کو بھی ہاتھ لگاتی رہی ہو آپ۔ ماما، یہ جھوٹ بول رہا ہے۔ جب تم نے انسٹاگرام کو ایسے ایسے کیا ہے۔ نہیں ماما۔ I know that. آپ کی بیٹی مجھ سے محبت کرتی ہے، میں بھی اس سے کرتا ہوں۔ آپ کی بیٹی کا میں ہاتھ مانگنے آیا ہوں۔ وجہ؟ بلا وجہ۔ آپ کی بیٹی کا میں ہاتھ مانگنے آیا ہوں۔ Please give me your دھی بھین right now without time waste. بھانڈا لے آیا۔ بند کرو، یہاں سے دفع ہو جاؤ 1 منٹ سے پہلے۔ Put your finger on your documents. Shut up! او ہیلو۔ آپ اپنی بچی کا رشتہ مجھے دے دیں، پلیز۔ بھانڈا لے آیا؟ ہاں جی۔ بھانڈا لے آیا؟ تسی بچی چوک دینی؟ اوہ پچھے مجھ کھلوتی یار۔ آپ اپنی یہ جو بیٹی ہے۔ اتنا بدتمیز تمہارا فرینڈ۔ ماما، یہ میرے ساتھ کالج میں پڑھتا تھا۔ ارے پڑھتے رہے، کالا رنگ ہے تو کیا ہو گیا؟ ہاں تو ہے ہی تو کالا۔ یہ کالا نہیں ہے آنٹی۔ ہاں تو کی ہے؟ This is the mustard color. ہمارے مسٹرڈ کلر پہ بھی لعنت پھری ہوئی ہے، جھوٹ بول رہے ہیں آپ۔ اپنے کرش کو کیا کہہ رہی ہو سالی؟ میرا کرش؟ اپنے کرش کو، جس کے سینوں کے بالوں کے ساتھ کھیلتی رہی تو۔ ماما، یہ جھوٹ بول رہے ہیں۔ No, no, I'm not. اوئے، تم نے اپنی شکل دیکھی ہے؟ شکل کا کیا کام شادی سے؟ فنکشن تو سیم ہی ہوتے ہیں۔ آپ ایک منٹ، کیپ ڈسٹینس ماں جی، ادروائز آپ بھی رگڑی جائیں گی، پلیز۔ مجھے خود بات کر۔ بدتمیزی بالکل نہیں چلے گی ایتھے۔ I'm listening you. Are you listening me? Go back please. شادی کرو میرے ساتھ۔ میں نے تم سے شادی نہیں کرنی۔ اتنی میں نے اس کے اوپر انویسٹمنٹ کی ہے، میں نے اسے اپنا وائی فائی کا پاس ورڈ تک دے دیا، سب کچھ میں نے اسے دیا، کیا کیا شاپنگ کرائی ہے اسے میں نے۔ شادی کرو میرے ساتھ۔ میں نے تم سے کتنی دفعہ کہا ہے کہ میں نے تم سے شادی نہیں کرنی۔ تو پھر کیوں میری اتنی منی ضائع کروائی تم نے؟ میری پاکٹ منی، میری پاکٹ منی میں نے ساری اس کے اوپر سپینڈ کی ہے۔ تہاڈی سوچ نوں سلام ہے۔ میری پاکٹ منی ساری اس نے کی ہے۔ وہ بکواس کر رہے ہیں، جھوٹ بول رہے ہیں، آپ اس کی باتیں سن رہی ہیں۔ تم کرو مجھ سے شادی بس۔ میں نے تم سے شادی نہیں کرنی۔ تو پھر کیوں آئی میری زندگی میں؟ ہاں؟ کیوں بدلا مجھے؟ تاکہ آج تم مجھے یہ کہہ سکو میں تمہاری نہیں، کسی اور کی ہونے والی۔ اگر اس چوکھٹ پہ کسی کی بارات آئی تو سب سے پہلے ارتھی اس کی اٹھے گی جس کے سر پہ سہرا ہوگا، سہرا۔ لاشیں بچھا دوں گا، لاشیں۔ کاجل، ان ہاتھوں نے ہتھیار چھوڑے ہیں، چلانا نہیں بھولے۔ Get out! No. دفع ہو جاؤ یہاں سے۔ I will not get out anywhere. دفع ہو جاؤ یہاں سے۔ کیسے دفع ہو جاؤں؟ کیسے؟ شادی کریں مجھ سے بس۔ نہیں کرے گی شادی، بتاؤ اس کو۔ ماما، میں نے اس سے شادی نہیں اگر تم نے شادی نہ کی، میں تیرے سر پہ پستول رکھ کے شادی کروں گا۔ جا۔ ایسے کر کے تو تم میرا جسم حاصل کر سکتے ہو، لیکن میری روح نہیں۔ او ڈن کر، مینوں تیرا جسم ہی چاہیدا۔